کھلا دیے ہیں ان کی مہک نے دل کے غنچے کھلا دیے ہیں جس راہ چل دیے ہیں کوچے بسا دیے ہیں۔ اعلیٰ حضرت فرماتے ہیں کہ ساڈے دل ہو گئے سن مردہ، ساڈے دل سن مردہ تے کلی ویکھیے کلی بند ہوندی ہے تے پھر کھلدی ہے تے وچوں پھل نکلدا ہے۔ فرماتے ساڈا دل انج بند ہو گیا جویں کلی بند ہو جاندی ہے تے پھر ہوا وگی تے ہوا گنبد خضرا نال لگی تے جدوں لگی نا محمد عربی دے روزے دے نال تے وچ آئی مصطفیٰ کریم دی خوشبو تے اوتھوں چلدی چلدی خوشبو تے او ہوا جدوں مدینے دی وگدی آ کے دل تے لگی نا تے دل انج کھل گیا جویں پھول کھل جاندا ہے۔ تاں فرماندے نے ان کی مہک نے دل کے غنچے کھلا دیے ہیں جس راہ چل دیے ہیں کوچے بسا دیے ہیں۔ ایک دل ہمارا کیا ہے آزار اس کا کتنا تم نے تو چلتے پھرتے مردے جلا دیے ہیں۔ آواز سونے تسی تے ایویں ٹردیاں پھردیاں نگاہ کیتی تے مردے اٹھا چھڑے اے نکا جہا دل نگاہ کر کے اتھے بھی بیڑا پار کر دیو۔ ان کی مہک نے دل کے غنچے کھلا دیے ہیں ان کی مہک نے دل کے غنچے کھلا دیے ہیں جس راہ چل دیے ہیں کوچے بسا دیے۔ اللہ جل مجدہ الکریم دی حمد اور ثنا تو بعد دعا ہے کہ مالک لم یزل سب دانا بیٹھنا سننا اپنی بارگاہ قبول فرمائے اور سانو حضور دی بارگاہ دے اندر آج دی مجلس سوزے سے پڑے آیا درود سمیت شرف قبولیت عطا فرمائے۔ عزیزان گرامی قدر حضرات، اللہ دا قرآن آندا ہے ادعو الی سبیل ربک بالحکمت والموعظۃ الحسنہ، بندیاں نو دین ال سدو بالحکمہ حکمت دے نال والموعظۃ الحسنہ تے سونے بولنا میٹھا بول بول کے سدو، لڑائی نال سدیاں ہن ایتھے میں ہواں تے میرے ہاتھ دے وچ ہوے تلوار یا بندوق پھڑ کے تے میں کسے نہ کھاں ادے آ تے او سونا پر جے میں انہوں بھا کے دساں نا بھی آ میں تین او دی بارگاہ وچ لے کے جاواں جڑا ایڈا کریم نے کہ میرے میں تے اوس محمد عربی دا کلمہ پڑھنا تے میں اوس آمینہ دے لال دے پیچھے چلنا کہ میرے او حضور نے جڑے ایک بچے دے سامنے اپنے گھٹنیاں تے بہ کے تے حضور او دے کول جا کے تے حضور او دے کول دا غم پہ ونڈدے نے کہ او دی چڑی دا بچہ فوت ہو گیا۔ ایک صحابی سن انہاں دے شہزادے سن چھوٹے، انہاں گھارے جویں سی پرندے رکھنے تو انہاں گھارے چڑیا رکھی سی تو چڑیا نے انڈے دیتے جنہاں وچوں بچے نکلے تو اس بچے دے او چڑیا دے بچے مر گئے فوت ہو گئے تو میرے حضور او رون لگ پیا تے حضور نو پتہ لگا تے گلی وچوں گزرے نا تے حضور او دے کول جو نکا سی تے تھلے بہ گئے تے تھلے بہ کے جویں سی کسے مرے دا مکان کری دے نا حضور جا کے او دے غم وچ او دی غم خاری کرن لگ پے بھی تیرے بچہ فوت ہو گیا۔ تے میں بندیاں نو دساں دا نا بھی آ میں تینوں کسے اور ال نہیں سدا، آ میں تینوں اس محمد عربی دے بوئے تے لے کے جاواں جڑا غیر بھی آ جان جڑے دشمن بھی آ جان تے انہاں دی دھیاں دا بھی حیا کر دے۔ دین سراپا محبت ہے، جملہ نوٹ کرو، دین سراپا محبت ہے، دین نفرتاں نو فروغ نہیں دیندا،
دین فرقہ واریت اور جھگڑے اور لڑائیاں نو فروغ نہیں دیندا. دین تے آندا ہے بھی جے حق دی گل بھی کرنی ہے تے حکمت تے سونے بول نال کر. تو یاد رکھو جتنے بھی متشدد لوگ ہون، جتنے بھی سخت لوگ نے اور جڑے دین نو بڑا اے ظاہر کر دیں کہ دین بڑا سخت ہے، یاد رکھو دین ڈاڈا نہیں، دین سونا تے ستھرا ہے. اللہ اکبر کبیرہ. ساڈا دین وہ ہے. میرے حضور سرور کونین صلی اللہ علیہ وآلہ وسلم آپ دی بارگاہ دے اندر ایک چھوٹا بچہ آیا تو عرض کی تھی یا رسول اللہ 3 دن ہو گئے نے، یا رسول اللہ باپ شہید ہو گیا، ماں ہے، میں ہاں، ایک میری ہمشیرہ ہے. یا رسول اللہ 3 دن ہو گئے نے، کھاڑا کچھ نہیں ہے، کھان نو کوئی نہیں گھر. تو یا رسول اللہ دل جڑا ہے وہ اداس ہویا ہے تو تہاڈی بارگاہ حاضر ہو گیا. کیونکہ اللہ دا قرآن آندا ہے وَلَوْ أَنَّهُمْ إِذْ ظَلَمُوا أَنفُسَهُمْ جَاءُوكَ. تو حضور تے بوئے تے رب گھلیا تے وہ آ گئے یا رسول اللہ یتیم بھی ہاں. تو آپ سب آپ جان دے ہو جدو بندہ ہو جائے نا یتیم، باپ پیو سر تے نہ ہوئے، باپ دا سایہ شفقت سر تے نہ ہوئے تے سنگیاں اودوں پھر بندے نو زمانے جین اوکھا ہو جاندے. باپ زندہ ہوئے تو پھر اتنا پتہ نہیں لگتا کہ باپ دی قدر کیا ہے، مگر جدو باپ دنیا تو چلا جاندہ ہے، جدو باپ اکھاں بند کردہ ہے اور پھر زمانہ ستان آلا جائے. میں ایک بزرگ سانوں دا کال پڑھدا پیسا وہ دس دے پیسا کہ جدو باپ مردہ ہے نا تے ماں مردی ہے، 2 رشتے بندے دے بڑے عزیز ہیں. تو جدو ماں مردی ہے نا ادوں پھپھیاں بھی بن جاندیاں، مامیاں بھی نکل آندیاں نے تے ڈھیر ساریاں ماں بھی بن جاندیاں نے. پر جدو پیو مردہ ہے نا ادو سکے بھی چھڑ کے ٹر جاندے. ادو سر تے آسرا تے سہارا دین والا وہ کسی آکھیا نا رکھی کھادی تے گیو دی یاد آئی، رکھی کھادی پیو ٹر گیا تے پیو دی یاد آئی. تو بعد پتہ لگتا ہے. لیکن جنہ یتیمی بہت مشکل ہے تو بندہ منگدا تے نہیں ہے، لیکن جدو بھوکھی ماں ویکھے نا پھر ادو منگن آ جاندا ہے. وہ ٹر گیا یا رسول اللہ ماں بھوکھی ہے، ہمشیرہ ہے گھر وچ، یا رسول اللہ چھوٹی ہے تے کھان نو کوئی نہیں، 3 دن ہو گئے کوئی چیز نہیں کھادی. میرے حضور سرکار نے بلال نو بلا کے فرمایا جاؤ ساڈے گھراں وچوں پتہ کر کے آؤ کی کھان نو پیا ہے. حضرت بلال فرماندے نے کہ میں حضور سرکار دی جنی بیویاں سن، حضور دے جننے گھر سن ساریاں وچ گیا، کل ملا کے ساریاں گھراں وچوں صرف 21 کھجوراں نکلی. کل ملا کے صرف 21 کھجوراں نکلیاں. اللہ اکبر کبیرہ. ویکھو ساری دنیا دے بادشاہ نے، ساری دنیا انہیں دے بوئے تو کھاندی ہے تے پوریاں گھراں وچوں صرف 21 کھجوراں نکلی. او چاندے میرے حضور چاندے تے حضور اللہ فرمایا سونیا جی آکھو تے پہاڑ سونے دا بنا کے نال ٹورا. فرمایا نہیں، الفقر فخری دا تاج اپنے سر تے سجایا تاکہ میری امت دے غریب شرمندہ نہ ہون. کسی غریب ہاں میں اس وجہ تو غربت وچ رہواں کہ میری امت دے غریب بھی فخر کرن بھی ساڈے حضور بھی انج راندے ایسی بھی انج راندے. تیری تے میری واسطے چیزاں برداشت کی تھی. میرے حضور سرکار صلی اللہ علیہ وآلہ وسلم سیدہ زہرا پاک دے گھر گئے تو زہرا پاک نے جو ہی باپ نو تکیا تو آپ دی اکھیں چانسو آ گئے. کئی بار بندہ نا دکھ اندر ڈکی بیٹھا ہوندا ہے، کئی بار دکھ پچائی بیٹھا ہوندا ہے، لیکن جدو کوئی غم خار ملے، جدو کوئی دکھن ونڈن والا ملے تے اون دے یا بندہ سینے لگے تے سارے دکھ اتھرواں سمیت باہر آ جاندے. جدو حضور سرکار نو تکیا نا زہرا پاک نے تو زاروں قطار اکھیں چ آنسو جاری ہوئے. تو عرض کی تھی بابا 2 دن ہو گئے نے میں کھانا نہیں کھادا. تے او جڑا طائف وچ پتھر کھا کے بھی نہ رویا، حضور دیاں اکھاں وچ آنسو جاری. دھی نو سینے نال لایا تے حضور روئے تے حضور دیاں اکھاں وچ آنسو آئے تے روندیاں ہویا فرمایا دھی تو 2 دناں دا کوئی نہیں کھادا تے میں 3 دناں دا کوئی نہیں کھادا. میں بندیاں نکسر اور مولویاں نو آندا رہنا یاد رکھو حضور سرکار نے بڑا اوکھا کر کے سانو دین اپڑایا، اینو ضائع نہ کریا.
نہ کری کیویں تیرا دل من جاندا ہے ایک پاسے آمینہ دا لال ہوئے تے ایک پاسے دنیا ہوئے تو حضور چھڑ کے دنیا جاندا کیویں کو سمجھ آ رہی کہ نہیں تو سارے جہان دے بادشاہ نے مکر نکلیاں صرف 21 کھجوراں جدو 21 کھجوراں نکلیاں نا تے حضور نے پھڑیا تے کھجوراں پھڑ کے تے حضور سرکار نے دم کیتا دعا کیتی دم کیتی برکت دی تے اس منڈے نو 7 کھجوراں دے کے فرمایا بھی یہ تیریاں پھر 7 دے کے فرمایا اے تیری ماں دیاں تے 7 دے کے فرمایا تیری بہن دیاں نے لے جا ایک صبح کھاندے رویا ایک شامی کھاندے رویا مکدیاں نہیں پھر سمجھ آئیے کہ نہیں آئی اللہ اکبر کبیرہ دنیا والے دین تے مک جاندی ہے جے محمد عربی 2 بھی دے چھڑن تے ساری زندگی نہیں مکدیاں عزیزان گرامی قدر حضرات اعلیٰ حضرت تائیں فرماندے نے نہ کون دیتا ہے دینے کو چاہیے آج میں بندے نہیں تسی جاٹاں دے منہ ہے تیرا دین والا کو سمجھ آئیے کہ نہیں آئی وہ تیرا منہ ہے تے اعلیٰ حضرت فرماندے نے بھی انہاں تو منے کسے دا منہ ہے بھی وہ دے لوے کون دیتا ہے دینے کو چاہیے دینے والا ہے سچا ہمارا نبی سب سے اولا والا ہمارا نبی سب سے بالا والا بھئی ایویں ہر کوئی تو نہیں دے سکتا ہن جڑی گل واسطے میں حدیث سنائی حضور سرکار صلی اللہ علیہ وآلہ وسلم آپ نے کھجوراں دے کے ٹوریا تے او کھجوراں لے کے باہر نکلے تے حضور دے صحابی تشریف فرما سن انہوں نے ایک گل سنی سی ساری درودال تے نکل کے نا بچے دے سر اتے ہاتھ رکھیا یتیم دے سر اتے شفقت نال ہاتھ رکھیا خود نال پیار کیتا واپس آئے تے میرے حضور فرمایا کہ تو انج کیوں کیتا ہے فرمایا یا رسول اللہ دی یتیمی ویکھ کے تے میرے دل وچ اودے نال پیار آیا ہے رحم آیا ہے تو یا رسول اللہ میں یتیم دے سر اتے ہاتھ رکھیا ہے تے میرے حضور فرمایا گواہ ہو جاؤ قیامت تک جڑا یتیم دے سر تے صرف محبت تو ہاتھ رکھ دے گا اس یتیم دے سر دے وال جننے اودے ہاتھ تھلے ہون گے اللہ انہیں گناہ معاف کرے گا اونیاں نیکیاں دے گا تے جنت چونے درجے ودا چھڑے گا یہ دین بلا نفرت آڑا یہ دین تے یتیم دے سر تے ہاتھ رکھن نو انی اجر دیندا ہے میں اس دین دی گل کرنا میں اس اسلام دی گل کرنا جڑا اسلام راہ چوں پتھر اٹھان تے بھی ثواب دیندا ہے میں اس اسلام دی گل کرنا جڑا آندا ہے کہ تو ساری دنیا دے وڈے تو وڈے کام کر لویں کوئی کسے دا گھر تروڑ چھڑی کچھ توڑ دیویں فلاں کر دیویں میں اس اسلام دی گل کرنا جڑے آندی ہے بندہ مومن دا دل نہ توڑی میں اس اسلام دی گل کرنا میں اس اسلام دی گل کرنا کہ عرب دی ایک طوائف عرب دی طوائف جڑی نچدی تے گانا گاندی سی سارا او دا نام سی میرے حضور دی بارگاہ چ آ گئی ساری زندگی نچدی رہی گانے گاندی رہی جدو اوکھا ویلا آیا تے میرے حضور کول آئی میری مدد کرو سرکار نے فرمایا بھی تو مسلمان ہے میں کہا نہیں جی میں مسلمان تے کوئی نہیں کفر کرنیاں تے گانے کرنیاں تے میرے حضور نے نہیں فرمایا بھی جا نکل جائے ایتھوں میں اس اسلام دی تے اس آمینہ دے لال دی گل سناندا پیاں حضور نے فرمایا آکھو میرے گھر والےاں نوں دی مدد کرن میں اس اسلام دی گل کرنا جنگ ہوئی تے حاتم تائی دی دھی قیدی ہو کے آ گئی حاتم تائی دی دھی قیدی بن کے جدو آئی تے میرے حضور دا دربار لگا ہے تے سر تے چادر کوئی نہیں میرے حضور اپنی چادر لیا کے دی سر دے اتے دیتی یا رسول اللہ یہ تے کافر تے مشرک دی دھی تے ہے بھی کافر او میرے حضور فرمایا ہمیں کافر دیئے ہے تے دھی نا تیری میری کی ہوندی ہے جلیا دھی تے دھی ہوندی ہے میں اس اسلام دی گل کرنا جائے سب تو پہنا عورت دے تحفظ دی گل کی تھی میں اس اسلام دی گل کرنا جائے سب تو پہنا والد دی محبت سکھائی میں اس اسلام دی گل کرنا میں اس دین دی گل سمجھانا بندیاں نو جس نے لوگاں نو امن دا درس دیتا ہے
تو پیر سیال لاجپال آپ دی ہمشیرہ سن تے وہ کھانا پکاندیاں سن تے جڑے خادم آوندے سن تے او ایک دن نہ پیر سیال لاجپال تشریف لے آئے تے انہاں فرمایا انہاں دی جڑی ہمشیرہ سن بھئی تو سارا دن اللہ اللہ بھی کرنا ہے وظیفے بھی کردا رہندا ہے میری ساری دیہاڑ جڑی او ایتھے کھانا پکاندیاں تے لگ جاندی ہے تے انہاں فرمایا بھی سودا کر لینے سودا کر لینے ہاں میرے والی ڈیوٹی تو لے لا تے اپنے والی مینوں چا دے ہن نہ کیا کملی سمجھیا جی یہ ڈیوٹی میں نہیں چھڑ دی کیوں یاد رکھو اللہ دی مخلوق نال محبت کرے گا تے مالک راضی ہو جائے گا سمجھ آئیے ایک درویش ہے نا تے او نا کوئی بندہ بھی انہاں نال کوئی گل کرے نا زیارتی کرے تے او آندے ہوندے ہے بھی چلو گل لا ویڑا لنگ گیا تے گل مک گئی چھڈو پڑو توجہ کرنی بڑی گل ہے کہ وہ بزرگ سن تے انہاں نال کوئی بندہ بھی آنا تو انہیں زیارتی کر دینی کوئی برا بول دینا گال کٹ دینی کوئی پیسیاں دا زیارتی کرنی تے انہاں فرمانا بھی کوئی نہیں چلو ویڑا لنگ گیا گل مک گئی چھڈو پر اللہ دے بندے نے پھر کچھ لگنا کسے زیارتی تو انجی ساری زندگی انہاں نال جویں ہی کسے زیارتی کرنی تے انہاں آکھنا بعد ویڑا لنگ گیا چھڈو پر ہن گل دا کی کرنا فوت ہو گئے تے بعد کسے نو خواب وچ ملے تے انہاں آکھیا بھی سنا پھر قبر وچ کی بنیا انہاں کیا یارا بڑھنا کی عملان تے حساب دے ہی نہ آیا ڈھیر سارے دفتر کھل گئے او بھی غلطی او بھی گناہ او بھی غلطی جلے سارا کھل کے سامنے آیا نا تے مالک فرمایا وی ویڑا لنگ گیا گل مک گئی پر جنت تے ٹر جا تو سمجھ آئیے کہ کوئی تے میں آندا رہیا بھی ویڑا لنگ گیا تے گل مکی تے مالک بھی مکائی ایتھے یہ تو میرے بندیاں دیاں چھڑدا رہیا میں تیریاں چھڑ دتیاں یاد رکھو محبت ایسا ایک رشتہ ہے اسلام محبت ہے سراپا محبت ہے صرف محبت اسلام ہے لڑائی انہاں واسطے جڑے اللہ رسول دے منکر باقی سارے واسطے بلکہ حضور سرکار دی حدیث ہے میرے پاک نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا کہ کوئی مسلمان آپس وچ 3 دنوں تو زیادہ ناراض نہ رہے 3 دنوں تو زیادہ ناراض رہنا 3 دنوں دے وچ وچ راضی ہو جاؤ وگرنہ اللہ تھوڑے تے ناراض ہوے گا تو کتنا محبت آ رشتہ ہے اسلام و محبت دا رشتہ ہے جن نے درس دیتا کہ لوگو توجہ کرنا آپ میری گل دے حضرت میں اس اسلام دی گل کرنا جس اسلام نے کافراں نو بھی تحفظ دیتا میں اس اسلام دی گل کرنا جس نے سب تو پہلا اسلام تے ہے نہیں سی عورتاں منڈیاں چ ویچیاں جاندیاں سن اج ساڈے کول کچھ عورتاں اٹھدیاں نے تے وہ آندیاں نے ہمارا جسم ہماری مرضی ہمیں حقوق چاہیے ہمیں یہ چاہیے تو میں نا کہ یاد رکھو تواڈے حقوق تے سب تو پہلا جن نے گل کیتی ہے تے وہ اسلام ہے تسی تے منڈیاں چ ویچیاں جاندیاں عورتاں منڈیاں چ وکدیاں سن اسلام آکھیا نہیں ماں ہوے تے جنت تے پیراں ہے دی ہوے تے رحمت ہے بہن ہوے تے عزت ہے بیوی ہوے تے غیرت ہے اسلام تیرا وقار ودایا ہر مرد باپ نو بندے کی سمجھدا مردے ہوندے سن اسلام دسیا بھی باپ جنت دا دروازہ ہے اور اسلام تے محبت ہی محبت ہے میرے مصطفیٰ کریم حضور دا نام ہے تے آکھیا کرو صلی اللہ علیہ وسلم میرے حضور پاک صلی اللہ علیہ وآلہ وسلم حضور سرکار گلی وچوں گزر رہے دور اے وے کہ کدرے کوئی کسی نو اس وجہ تو مار پہ رہی ہے کہ وہ اسلام انہیں قبول کر لیا ہے حضور نے اعلان نبوت کر چھڑیا ہے اور کافر پلاننگ وچ نے بھی انہاں نو مکائیے کہ یہ جڑا مسئلہ ساڈے اوتے ہن سانو انہاں نو تے مسئلہ پرابلم لگدی سی یہ ساڈی واسطے کی کریٹ ہو گیا دا حل کی ہے حضور سرکار دین دا تبلیغ کر رہے سن لوگ مسلمان ہو رہے سن حضور راتی گلی وچوں گزرے میں کیڑیاں بخت والیاں اگڑیاں آئیاں جنہاں چوں یار لنگدا آیا جی عزیزانی گرامی قدر حضرات بابا آندا نا دیس عرب تو میں صدقے جاواں تے جتھے بکریاں یار چرائیاں چم چم اکھیاں نہلاواں جتھے تلیاں یار نے لائیاں کیڑی بختاں والیاں تھاواں جتھے حضور قدم رکھے میرے حضور گلی وچوں گزرے نے حضور
آہنے دی آواز آئی. جویں کسے بندے نے بخار ہوئے نا تے وہ ہائے کردا ہے. کو سمجھ آئیے کہ نہیں؟ بندہ کوئی دکھی ہوئے تے او دے دل وچوں. اور میں یاد آ رہا نا بھی یہ جڑے دکھ ہوندے نے نا یہ چنگے ہوندے نے, دکھ نال یار لبدا ہے. جی بزرگ فرماندے نے جدو ضرب لگدی ہے نا پھر دل ٹوٹدا ہے. جدو دل ٹوٹدا ہے تے پھر زخم ہوندا ہے. جدو زخم ہوندا ہے نا تے اودوں مرہم دین غم خار آوندا ہے. انا عند المنکسرۃ لقلوبہم, ٹٹیاں دلاں وچ رب آپ وسدا ہوندا ہے. تو اے زخم بھی کئی واری چنگے ہوندے نے, زخم بدلے یار لب جاندا ہوندا ہے. بابے بولے تے بابے آندے نے جنہ دکھاں میرا دل بر راضی, میں سکھیوں نہ تو وارے, دکھ قبول محمد بخشا, شاءاللہ راضی رہن پیارے. عزیزان گرامی قدر حضرات, جدو ہائے نکلیے دل وچوں ہائے نکلیے, گلی وچوں حضور گزر دے رک گئے. میرے حضور دروازہ کھولیا ویکھے کالے رنگ دا غلام, ہونٹ موٹے نے, اکھاں نکیاں نے رنگ سیاہ, پتلا جیا جسم میں چکی پیندا پیا. میرے حضور قریب آئے, حضور پوچھیا سنا بلال تیرا کی حال ہے؟ اکھاں وچوں آنسو آ گئے, کون ہے جڑا مکے وچ غلاماں دا حال پوچھدا ہے؟ عزیزان گرامی قدر حضرات, حضرت بلال حبشی اکھاں وچوں آنسو نے, کون ہے جڑا مکے وچ غلاماں دے حال پوچھدا ہے؟ میرے حضور پیشانی تے ید اللہ دا ہاتھ رکھے, فرمایا بلال تینوں تے بخار ہے, جا تو آرام کر, چکی اج میں پینا وا. اج تو بہ جا تے چکی تیری. میرے حضور نے گھروں گرم دودھ دا پیالہ لے آندا, پیالہ لے آ کے بلال نو دیتا ہے. بلال تو گرم دودھ دا لطف اٹھا, چکی آج محمد عربی خود چلاوے گا. آئی تے میں آنا وہ اپنے پرائے کا غم کھانے والے, مرادیں غریبوں کی بر لانے والے, وہ اپنے پرائے کا غم کھانے والے, وہ اپنے پرائے کا غم کھانے والے, لگاتے ہیں نعرہ یہ ایمان والے, محمد ہمارے بڑی شان. مل کے پڑھ لو, محمد ہمارے بڑی شان والے, وہ نبیوں میں رحمت لقب پانے والے, وہ نبیوں میں رحمت. وما ارسلناک الا رحمت للعالمین, وہ نبیوں میں رحمت لقب پانے والے, مرادیں غریبوں کی بر لانے والے, وہ اپنے پرائے کا غم کھانے والے, لگاتے ہیں نعرہ یہ ایمان والے, محمد ہمارے بڑی شان والے. مل کے پڑھو, محمد ہمارے
محمد ہمارے وما ارسلناک الا شاہدا ومبشرا ونذیرا محمد ہمارے بڑی شان والے محمد ہمارے والضحا واللیل اذا سجا الم نشرح لك صدرك ووضعنا عنك وزرك الذي انقض ظهرك محمد ہمارے بڑی شان محمد ہمارے وما ينطق عن الهوى إن هو إلا وحي يوحى محمد ہمارے بڑی شان والے محمد ہمارے الرحمن علم القرآن یاسین والقرآن الحکیم انک لمن المرسلین محمد ہمارے بڑی شان والے محمد ہمارے ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین محمد ہمارے بڑی شان والے محمد ہمارے عزیزان گرامی قدر حضرات میرے حضور کریم طیب طاہر رحمت للعالمین حضور چکی گیڑ دینے غلام تک دا پیائے پیر سید شبیر حسین شاہ صاحب حافظ آبادی اللہ انہاں دی قبر تے کروڑا نام تنازل فرمائے آپ شیر پڑھ دے ہوندے سن تیریاں تک کے اداواں میں سونا مرید ہو گئی تیریاں تک کے اداواں میں سونا مرید ہو گئی میری حج اکبری تیری دید ہو گئی فرمان دے ہوندے سر سونیا تیرے ودو آد مکھڑے تو صدقے جاواں تیرے مازاغ دے کاجل تو صدقے جاواں تیرے ودو آد مکھڑے تو صدقے تیرے یوں آد لب تو صدقے جاواں سنے جوڑیاں عرشاں تے کدی جانے کدی غلاماں دیاں چکیاں آپ گیڑ دا پیائے تائیاں نیانا تیریاں تک کے اداواں میں پڑھ لو تیریاں تک کے اداواں میں مرید ہو گئی تیریاں تک کے اداواں میں مرید ہو گئی میری حج اکبری تیری سونا دید ہو میرے حضور چکی گیڑ دے رہے ادو ویڑا فجر دا ہویا ادو دانے ہو گئے دانے چکی جو ہو گئے حضور نے دانے رکھے لا الہ
لا الہ الا اللہ لا الہ جدوں مراں تے سونیا دید ہوئے گناہگاراں دی پھر عید ہوئے پڑھنا کلمہ نصیب ہوئے پڑھیے لا الہ لا الہ الا اللہ لا الہ اے جملہ یاد کر لو تے پکا لو وچ قبر دے دل گھبراوے گا اوتھے کوئی نیان بچاوے گا بس کملی والا آوے گا پڑھیے لا الہ الا اللہ لا الہ عزیزان گرامی قدر حضرات میرے نبی دا تے دین ہوئے جیڑا کافرہ نڑوی پیار کردہ ہے میرے نبی دا تے دین ہوئے جیڑا یتیمہ نڑوی پیار کردہ ہے میرے نبی دا دین ہوئے جیڑا غریباں دا حمایتی ہے میرے نبی دا دین غریباں دا تے کسے اینک بیڑی لائی ہوئے تم جے اینک رتی پائی ہوئے ان ہر شے رتی دسنی ہے پر اینک لا کے تک حضور دا دین ہے ہی محبت نری محبت ہے حضور دا دین نری محبت ہے اور مولوی پیر ریپرزینٹر نے حضور دے دین دے ہر مولوی تے پیر نو بھی مٹھا ہونا چاہیے وہ بولے تے وچوں پھول کھلن وہ بولے تے بندیاں نو پتہ لگے انج تے ہوندے نے محمد عربی دے نوکر حضرت امام محمد گزرے نا گلی چ میں اکثر تقریباً ایک گل سنانا بندیاں میں انج دے بنو نا حضرت امام محمد گلی چ گزرے سید بھی سن تے سید ہوے سونا نہ ہوے انج تے ہو ہی نہیں نہ سکدا سید سونا بھی ہوندا ہے سید سخی بھی ہوندا ہے سید وچ مصطفی کریم دیاں صفتاں دی جھلک نظر آوندی ہے سید سن تے سید بھی سونے سن سفید سوٹ پایا ہویا تے سفید گھوڑے تے سوار سن تے کافران دی گلی چو لگے تے انہاں ویک کے کلمہ پڑھنا شروع کر دیتا او گواڑیاں آکھیا وی انہاں کوئی آکھیا جے وی کلمہ پڑھو تے انہاں آکھیا وی یار اساں ویکھیا جنہاں دا نکا محمد ایڈا سونا ہے انہاں دا وڈا محمد کڈا سونا اسی دا وہی حضور دے دین نو ریپرزینٹ کرنی تے مٹھا تے سونا بولتے ان ویک کے بندے آکھن جنہاں دے منن والے ایڈے مٹھے نے وہ آپ کڈے مٹھے ہون گے باقی وڑو گل جیڑی میں تو اندسی ہو تے پھر ہے ہی ہے نا بھئی جیڑے ہو کہ منن والے تے موڑ آکھن بھی یہ جی اسلام ہے تے او جناب اسلام متشدد ہے اسلام جناب سختی کردا ہے اسلام پردے دا حکم دیندا ہے تے اسلام سختی کردا ہے میں کہ اسلام محبت کردا ہے جویں پیو دی سختی وچ بھی حکمت ہے نا پیو دی ڈانٹ وچ بھی حکمت ہے نا او دے وچ بھی او دا پیار ہے ایویں اسلام دی ڈانٹ اور سختی وچ بھی حکمت ہے اسلام تیری دین پردے دا اس تو حکم دیندا ہے کہ تیرے تو منے کوئی اور ویکھے نہ تو سمجھ آئی یاد رکھو او بابے آ کے آیا بھی جڑی نقطہ چین ہوندے نے کون وہ تا منافق ہوندے نے پر جنہاں پیار ہو جاوے انہاں نو صرف پیار ہی دسدا رہندا ہے عزیزان گرامی قدر حضرات بابے آندے نے نہ محبوباں تے نقطہ چینی جڑے کرن تو باز نہیں ہوندا اصل منافق اس نو جانیے کہ جھوٹے پیار جتانا
بھائی یہ جھوٹا ہے پیار جتانا ہے جڑا بھائی من کے تے مڑ ایب ڈوبدا ہے، سمجھ آئی ہے کہ کوئی نہ؟ بھائی میرے مصطفیٰ کریم دا دین سونا بھی ہے، ستھرا بھی ہے تے سچا بھی ہے۔ بہرحال اسی ہن گل مکائیے اج والی تے مڑ کدی بیٹھے تے اگلی گل سے۔ عزیزان گرامی قدر حضرات، میرے حضور نے حضرت بلال نو کلمہ پڑھایا، کلمہ پڑھا کے اپنا غلام بنایا۔ میرے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم حضور پھر اگے چلے گئے، معاملات ہوندے رہے تے بلال ماراں کھاندا رہیا، بلال ماراں کھاندا رہیا تے پھر جناب حضرت ابوبکر صدیق نے خرید کے لے آندا، پھر مالکاں دی حضوری وچ پیش کیتا تے پھر مکہ فتح ہو گیا، مکہ فتح ہویا تے سائیاں فرمایا وی بلال کدے؟ میں کہ یا رسول اللہ نے فرمایا چڑھے نہ کعبے دی چھت دی اُتے، یا جی اُتے کھلو کی اذان دے، میں بندیاں نوں دسنا ہے جڑے ساڈے ہو جاننا نہ تھلے کدی نہیں راڑ دیتے، جیڑیاں گڈیاں آپے اڈیاں او کدی نہ چڑھن اونچائیاں، او گڈیاں اونچیاں اڈیاں جڑیاں سائیاں آپ چڑھائیاں، او مالکاں دیاں چڑھائیاں ہوئیاں سر۔ عزیزان گرامی قدر حضرات، حضرت بلال حبشی کعبے دی چھت تے میں سوال کی کار میں وجدان حضرت کعبے دی چھت تے کیویں پہنچے ہو؟ فرمایا کی دساں ایک رات سی گلی وچ یار لنگیا ہے، لنگدیاں لنگدیاں کرم فرما گیا ہے، بول کے انجاں دے نے میں تے کچھ بھی نہیں، میں تے کچھ بھی نہیں، پر اتنا ہویا ہے الفی اللہ تے چمبے دی بوٹی تے میرے من وچ مرشد الہی نفی اسبات دا پانی ملیا تے ہر رگے ہر جائی بوٹی اندر اے مشک مچایا تے میری جان بھلاتے آئی صدقے جاواں اے مرشد توبہ تے جس یہ بوٹی لائی عزیزان گرامی قدر حضرات، بھائی مالکاں دے ہو کے رہ جاؤ تے ایسے جی فائدہ ہے، یہ انہاں دے ہو کے مر جاؤ، اللہ ساریاں نوں انہاں دی نوکری نصیب فرمائے۔ الحمدللہ رب العالمین والعاقبۃ